تعالیٰ دے یار دے در تے جاندے نے جب مدینے دیا فضاواں دے اندر داخل ہو جاندے نے یہ اپنی سانس نو روک روک کے ساواں نو روک روک کے انج لیندے نے ساواں روک لیندے نے کدھر بید بھی نہ ہو جاوے اساں یار دے شہر دے اندر آئے ہاں سرکار دے شہر دے اندر آئے ہاں کدھر بید بھی نہ ہو جائے تے آؤ میرے نبی دے غلامو تے ساواں روک روک کے انج ادب رکھ دینے فرمایا یار دے درد ادب بڑا لازم ہے جدو روزہ مقدسہ دی حاضری ہوئے تے پھر کرنا کیے بڑا خوش نصیب جاوے اپنی آواز نو اونچی نہ کرے فرمایا حدیث شریف سے درس ہو رہی ہوئے پھر بھی آواز نو اونچی نہ کرے جب علماء حق دے سامنے علماء ربانیین دے سامنے خدمت اندر حاضر ہو پھر بھی آواز نو اونچی نہ کریا آؤ سن دے جاؤ فرمایا اپنے پیر دی بارگاہ دے اندر جاؤ جو پیر دی ملاقات دے واسطے پھر بھی آواز اونچیاں نہیں کرنا ارے جدو یار دے دربار دے اندر جاؤ آواز اونچیاں نہیں کرنا فرمایا کچھ مقام ایسے بھی ہے نے کچھ لمحات ایسے بھی ہے نے کوئی جگہ ایسیاں بھی ہے نے کہ جتھے آواز اچھی کر لینی ہے یار سامنے ہوئے تے آواز اچھی کر لینا فرمایا اے دی اجازت کتھے کتھے فرمایا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ اذان پڑھ دے ساں آپ نو اجازت سی اچھی آواز کے اندر اذان پڑھ دے ساں جدو جنگ ہو رہی ہوندی سی جدو جہاد ہو رہا ہوندہ سی فرمایا اس وقت تو اچھی آواز کے اندر نعرے بلند ہویا کر دے پتہ چلیا جدو کل بات کرنی ہے نرمی دے اندر حضور دی بارگاہ پیش ہونا ہے نرمی دے اندر